السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما۔ سونے شان کمال نے تیریاں زلفاں دے، کئی دی حسن جمال نے تیریاں زلفاں دے۔ سونے شان کمال نے تیریاں زلفاں دے، کئی دی حسن جمال نے تیریاں زلفاں دے۔ جد بھی میں قرآن دے ورکے بولدا ہاں، کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے، کئی دی حسن جمال نے تیریاں زلفاں دے۔ کیا باتاں نے آقا تیرے حسنین دیاں، کھیڈے جیڑے نال تیریاں زلفاں دے۔ کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کھیڈے جیڑے نال تیریاں زلفاں دے، کئی دی حسن جمال نے تیریاں زلفاں دے۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات، جلسہ منڈا پنڈ فیصل آباد
دوسرا دن عظیم و شان سالانہ بے مثال جلسہ، اس جلسے دی انتظامیہ مسجد انتظامیہ مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ اہل حدیث یوتھ فرس دے کارکنان معاونین اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ادھر میری طرف ایکو آمین کو گوڑے چھڑ دے ادھر ہوشیار ہو کے جاگ کے بہو۔ سالانہ عظیم و شان یہ جلسہ کروان والے، تعاون کرنے والے، محنت کوشش کرنے والے اور فضیلت الشیخ حضرت مولانا حکیم حبیب الرحمان ساجد صاحب حافظہ اللہ تعالی، مسجد انتظامیہ، نمازی جماعتی اور محترم بھائی الحاج حاجی راشد صاحب مدن پورہ فیصل آباد، اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ حضرات میرے بعد انشاءاللہ ملک دے نام پر علماء خطاب فرمان گے۔ پہلے بھی تسا حضرت شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی اور قائد یوتھ فورس ضلع فیصل آباد کا بیان سنیا ہے۔ انشاءاللہ ساری رات پروگرام جاری و ساری رہے گا۔ مناظر اسلام، خانوادہ آل رسول، مطلع حریت، فخر سادات حضرت علامہ سید طیب الرحمان سیدی صاحب حافظہ اللہ تعالی راول پنڈی اسلام آباد، لمبا سفر طے کر کے الحمدللہ تشریف فرمان ہے۔ میرے بعد انہوں دا بھی انشاءاللہ جاندار شاندار خطاب ہوئے گا۔ اور محترم جناب قائد یوتھ فورس، قائد پنجاب فضیلت الشیخ حافظ محمد سلمان اعظم صاحب حافظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی سعودی عرب، صدر اہل حدیث یوتھ فورس صوبہ پنجاب الحمدللہ تشریف فرمان اسٹیج تے۔ اور فاضل نوجوان حضرت مولانا محمد آصف ندیم صاحب گجراں والا مڑے حالات کا تو ماشاءاللہ بڑا لمبا سفر طے کر کے تشریف فرما۔ اور حضرت عبداللہ شاہ صاحب حافظہ اللہ تعالی، دیگر دوست احباب، اللہ پاک سبنا دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، آمین کو۔ میں عرض کر رہے ہیں حضرات قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے رب العالمین نے اس مقام اندر حضور دیاں بیٹیاں دا تذکرہ فرمایا ہے۔ آپ دی ایک نہیں ایک نلو بہتی حضرات وبنات کا جمع دا سیگا ہے۔ آپ دیاں کل 4 بیٹیاں، کنیاں بولو؟ بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، تیجی بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کل 4 بیٹیاں اور آپ دے 3 بیٹے نے، 2 بیٹے اور 4 بیٹیاں۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے وطن وچوں ایک بیٹا سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا دے وطن وچوں۔ بیٹے بچپن اندر ہی وفات پا گئے، بیٹیاں جوان بھی ہوئیاں، پھر اگے انہاں دی شادی بھی ہوئی۔ اے مرضی اللہ پاک دی ہے، پتر دے کے اللہ پاک نے بلا لے، بیٹیاں نو زندہ رہن دیتا۔ مرضیاں دا مالک کون ہے؟ ذرا سجی بان چک کے جواب دیو، مرضیاں دا مالک کون ہے؟ کسے نو تیاں دے وے، کسے نو پتر دے وے، کسے نو کچھ بھی نہ دے وے، کسے نو رلوی ملوی اولاد دے وے، یا دے وے تے دے کے واپسی بلا لے۔ تمام اختیارات دا مالک کون ہے؟ پھر بولو۔ میرے اور تساں دے مرشد پاک نو 4 بیٹیاں دیتیاں، 3 بیٹے۔ حضرات بیٹے بچپن جی فوت ہو گئے، بیٹیاں جوان بھی ہوئیاں، پھر انہاں دی شادی بھی ہوئی۔ اختیارات دا مالک کون ہے؟ اللہ رب رحمان۔ قرآن پتہ کی اند ہے؟ اللہ پاک دے اختیارات نے، پتر دے وے، بیٹیاں دے وے، رلوی ملوی اولاد دے وے، تمام اختیارات دا مالک صرف اور صرف اللہ وحدہ لا شریک ہے۔ قرآن اند ہے، فرمایا للہ ملک السماوات والارض۔ ذرا پھر کو سبحان اللہ۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر۔
قرآن دا زمین و آسمان دا بادشاہ اللہ رب رحمان وے نی جو پیدا کرے اللہ پاک دی مرضی نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی نرے پتر دے وے اللہ پاک دی مرضی رلوی ملوی اولاد دے وے پھر بھی رب دی مرضی کسے نو کچھ بھی نہ دے وے اللہ پاک دی مرضی حضرت پیر سید عبدالغنی شاہ کاموں کی والے رحمت اللہ علیہ حضرات شاہ صاحب تشریف فرمانے اس دیتے گل یاد آگئی تے میں سنا دینا حضرت شاہ عبدالغنی رحمت اللہ علیہ ایک دن قرآن پاک دا اے مقام خطبے دے دوران پڑھیا قدرتی میل مل گیا جوڑ گیا ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نریاں بیٹیاں دیتیاں ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نرے پتر دیتے ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں رب نے پتر بھی دیتے نے تیاں بھی دیتیاں نے تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں سی رب نے پتر بھی نہیں دیتا بیٹی بھی نہیں دیتی قدرتی جوڑ گیا حضرت شاہ جی ہے قرآن پاک دا مقام پڑھ کے اشاریاں نال ترجمہ کر رہے ہیں ذرا دعا کرو اللہ پاک سید عبدالغنی شاہ دی قبر نو جنت دا باغ بنائے آمین کہہ دیو آمین نالے قرآن پڑھ رہے اشاریاں نال ترجمہ سمجھا رہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور شاہ جی قرآن پڑھ کے ترجمہ کر رہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء او دنیا جہان دیو لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ وے جو پیدا کرے اللہ پاک دی مرضی ہے شاہ جی اگے قرآن پاک دا حصہ اگلا حصہ اگلے الفاظ پڑھے یہب لمن یشاء اناثا نریاں بیٹیاں دے وے نریاں دھیاں دے وے اللہ پاک دی مرضی ہے شاہ جی نے ادھر اشارہ کر کے فرمایا جی میں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے انہوں نریاں بیٹیاں دیتیاں نے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ نرے پتر دے وے نرے بیٹے دے وے اللہ پاک دی مرضی ہے ادھر اشارہ کر کے فرمان دینے جی میں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے نرے پتر دیتے نے پھر شاہ جی نے قرآن پاک دا اگلا مقام اگلا حصہ پڑھیا او یُسَبِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا تیاں پتر رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی ہے سامنے اشارہ کر کے فرمان دینے جی میں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو پتر بھی دیتے نے رب نے تیاں بھی دیتیاں رلوی ملوی اولاد دیتی پھر شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے ہچکیاں نکل گئیاں سسکیاں نکل گئیاں نالے اکھاں چواں سو جاری نالے قرآن پڑھی جاندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ پاک دیاں مرضیاں میں رب جنوں چاہے کچھ بھی نہ دے وے نہ پتر دے وے نہ بیٹی دے وے ایویں زندگی نگا دے وے حضرات اللہ پاک دیاں مرضیاں ادھر میری طرف دیکھے آجے شاہ جی اپنی طرف اشارہ کر کے آندے نے لوگو میں شاہ عبدالغنی نو بیخ لو اللہ پاک نے میں نو کچھ بھی نہیں دیتا انہو علیم قدیم تیاں دے وے پوت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پوت لوگو موتی انمول نے یہ سارے اختیار میرے
اللہ کول نے مرضیاں دا مالک اللہ پاک ہے. میں عرض کرنا چاہنا اللہ پاک دینتے آئے غریباں نو دے دیندا ہے, نام دینتے آئے اولاد امیراں نو نہیں دیندا. رب العالمین نے آمینہ دے لال نو 3 بیٹے عطا فرمائے. بیٹے بچپن اندر فوت ہو گئے, 4 بیٹیاں عطا کی دیاں. اے اللہ پاک دی مرضی ہے. رب العالمین نے حضور نو 4 بیٹیاں دتیاں. قرآن آندا یا ایھا النبی کل ازواج کا وبنات کا جمع دسی گئے وبنات کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. ترجمہ کیے معنی کیے اللہ پاک فرماندے نے اے محبوب جی کل ازواج کا پہلے اپنیاں بیویاں نو کہہ دیو وبنات کا پھر اپنیاں بیٹیاں نو کہہ دیو ونساء المؤمنین پھر عام ایمان والیاں بیبیاں نو کہہ دیو مومنات نو کہہ دیو. یا اللہ کی آکھاں اللہ پاک فرماندے نے یدنین علیہن جلابی بہن نی بیبیو جدوں کراں چوں باہر نکلیا کرو پردے کر کے نکلیا کرو, موٹیاں چادراں جسم تے اوڑھ کے نکلیا کرو, چہریاں نو لکا کے نکلو, جسم نو چھپا کے نکلو, موٹیاں چادراں اوڑھ کے پردہ کر کے با حیات با کردار بن کے نکلیا کرو. فرمایا عرشاں والے یا ربا جے بیبیاں پردہ کرن لگ پین ملے گا کی ایوں عرفنا فلا یعذین. اللہ پاک فرماندے نے پہچانیاں جان گیاں پردہ کرن والیاں اللہ والیاں بیبیاں نے ایسا اور تکلیف تو بچا دیتیاں جان گیاں. وکان اللہ غفور رحیم. قرآن پاک دس مقام اندر رب العالمین نے حضور دیاں بیٹیاں دا تذکرہ فرمایا. آپ دیاں 4 بیٹیاں نے آقا چوہاں نال محبت کریا کر دے, چوہاں بیٹیاں نال پیار کریا کر دے. حضرات سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ آکھو رضی اللہ, بولو رضی اللہ تعالی عنہا. آقا نو سب تو چھوٹی بیٹی نال محبتاں کچھ عجیبی نے. نبی پاک فرماندے نے صحیح البخاری فاطمہ بذات منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا, فاطمہ میرے جسم دا حصہ ہے, فاطمہ میرے اکھاں دا چین تے دل دا سرور ہے. جڑا سیدہ فاطمہ نو تکلیف پہنچائے گا آقا فرماندے نے گویا کہ مینوں تکلیف پہنچائے گا. حضرات سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا 2-4 احادیث سیدہ دی عظمت اندر تے میں اجازت جانا وا. نبی پاک نو بیٹی نال پیار اتنا ہے, بیٹی نو دکھ آئے ابو نو برداشت نہیں, ابو نو دکھ آئے بیٹی فاطمہ نو برداشت نہیں. دلیل کی ہے صحیح البخاری حضرت عبداللہ بن مسعود بیان کرتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن نبی پاک بیت اللہ دے اندر نماز پڑھ رہے نے, حضور سجدے گئے. ابو جہل عتبہ شیبہ انہاں نو شرارت سجی, آندے نے جاؤ اونٹ دی گاندی اوجڑی لے آؤ. امام میں کائنات جدو سجدے اندر جان گاندی وزنی اوجڑی نبی پاک دے سر دے اوپر رکھ دیتی جائے. اینا اونٹ دی گاندی پری ہوئی اوجڑی وزنی چوک کے لے آندی میرے مرشد پاک سجدے اندر پہنے آپ دے سر مبارک تے رکھ دیتی جاندی ہے. اوجڑی وزنی ہے حضور کو سر سجدیوں چکیا نہیں جاندہ. عبداللہ بن مسعود بیان کرتے ہیں چھوٹے جے قد والا صحابی رضی اللہ تعالیٰ نو بیان کرتا ہے
ہے لوگوں میرے اندر اتنی جرت نہیں اتنی طاقت نہیں انہاں کافران دا مقابلہ کرا یا کلا ہی گاندھی اجڑی کھچ کے سیر تے کر دیا کرے پیغام دیتا گیا سیدہ فاطمہ دوڑ کے آئی رضی اللہ تعالی عنہا ابو جی دے سر تو گاندھی اجڑی کھچ کے سیر تے کی دیئے حضرات صحابی رسول نے اجڑی نو ہاتھ پایا کھچ کے سیر تے کر دیتی گئی ہے نبی پاک تشہد اندر سجدے جو اٹھ کے تشہد اندر بہ جاندے نے سیدہ فاطمہ نے ہاتھ چک لے اے ابو دا دکھڑا تے ابو دی تکلیف غم بیٹی کوئی برداشت نہیں ہوئی ہاتھ چک کے ابو جال عتبہ شہبہ 7 بندیاں دے نام لے کے بد دعا کر دیتی اللہ پاک دی عدالت اندر مقدمہ درج کروایا اللہ پاک دی عدالت اندر 7 کافران دا نام سیدہ فاطمہ نے ریٹ دائر کر دیتی ہے اے میرے اللہ انہاں میرے ابو نو بڑے دکھ دیتے نے انہاں نو دنیا تے نشانے عبرت بنا دے یا اللہ انہاں نو دنیا آخرت اندر نشانے عبرت بنا دے سیدہ فاطمہ نے بد دعا کی تھی حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے لوگوں خدا دی قسم جنہ 7 مشرک بے ایمانہ دے نام لے گئے اللہ پاک نے انہاں 7 نو میدان بدر اندر صحابہ دے ہاتھوں قتل کروا کے جہنم دا بالن بنا دیتا ہے انہاں نو نشان عبرت بنا دیتا لاشاں تڑپ دیاں پیاں نے نبی پاک فرماندے نے انہاں مشرکاں دیاں لاشاں نو ترو کے بدر دے کنویں اندر سٹ دیو میں عرض کرنا چاہنا ابو نو دکھ آئے بیٹی نو برداشت نہیں بیٹی فاطمہ تڑپ جاندی ہے ابو نو تکلیف آئے سیدہ فاطمہ کل برداشت نہیں ہوندا اوے بیٹی نو دکھ آئے ابو نو برداشت نہیں دلیل کی ایک دن میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول سیدہ فاطمہ روندی روندی آئی آندھی ابو جی بیٹیاں والے ہو سنیاں جے دھیاں والے ہو گل ذرا غور نہ سنیاں جے سیدہ فاطمہ دی ابا جان میرا قصور بھی نہیں میری غلطی بھی کوئی نہیں ابو جہل نے میرے چہرے تے تھپڑ مارے ہیں میرے چہرے تے چپیڑا ماریاں نے سیدہ رو رہیاں نے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ تیرے ابو کو اتنی مضبوط فوج کوئی نہیں اتنی قوت کوئی نہیں انہیں ہی فوراً بدلہ لے لو نہیں بیٹی ہے جا اپنے چاچے ابو سفیان بن حرب دے کول میرا نام لوی جا کے ساری گل سنا ابو سفیان کوئی نہ کوئی ہمدردی ضرور کرے گا سیدہ فاطمہ روندیاں روندیاں ابو سفیان بن حرب کو لائیاں آ کے آندیاں نے چاچا مینوں میرے ابو نے تواڈی طرف بھیجے ہے اج ابو جہل نے میرے چہرے تے تھپڑ مارے ہیں چاچا میرا قصور بھی نہیں غلطی بھی کوئی نہیں ابو جہل نے ظلم کیتا ہے چپیڑا ماریاں نے سیدہ رو رہیاں نے اے گل ابو سفیان نو سنائی ابو سفیان مکے دا چودھری تے باروب بندہ ہے ایتھوں تر پیا بیٹی فاطمہ نو نال لے کے ابو جہل دے کول آیا اوندی ابو جہل نو ڈانٹن لگ پیا اوے ابو جہلا تو بندے دا پتر کدوں بننا ہے ماڑیاں تے ظلم کرنا چھڑ دے وگرنہ یاد رکھی نشان عبرت بن جائے گا کیوں غریباں تے ظلم کرنا ہے کیوں ماڑیاں تے ظلم کرنا ہے بلا کدے بیٹیاں نو ہی کسے ماریا ظالمہ بیٹی دا کی قصور ہے تو چہرے تے تھپڑ مارے آئی تے نال آندا بیٹی فاطمہ جویں ابو جہل نے تینوں مارے ہے اندے چہرے تے تھپڑ مار کے بدلہ لے لے میں وینا کیویں ظلم کردا ہے سیدہ فاطمہ نے ابو جہل دے چہرے تے تھپڑ ماریا بدلہ لے لیا ایتھوں میرے پاک پیغمبر کو لائیاں آ کے آندیاں نے بابا ابو سفیان نے بڑی ہمدردی کیتی ہے انہیں ابو جہل نو ڈانٹیا بھی بدلہ بھی لے کے دیتا ہے تے میرے آقا فرماندے نے میرے اللہ ابو سفیان تے رحم فرما اسلام دی دولت نال مالا مال کر دے فتح مکہ تو پہلا ابو سفیان بھی کلمہ پڑھ لیندے نے رضی اللہ تعالیٰ نو میں عرض کرنا چاہنا بیٹی نو دکھ آئے
ہے ابو نو برداشت نہیں، ابو نو تکلیف آئے، بیٹی فاطمہ نو برداشت نہیں۔ اللہ پاک نے بیٹیاں نو بنایا ہی نرم ہے، اللہ پاک نے بیٹیاں نو بنایا ہی رحمتیں، ماپیاں دے دکھڑے برداشت نہیں۔ حضرات تے دو جملے سنو گل لگے توڑا، دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں، دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں، ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں، دھیاں گھر ماپیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے، عزت تو کیر ہوندی رکھ دے سنبھال کے، ماپیاں دا گھر جھڈ ویراں دا بیڑا جھڈ ایک دن ٹر جاندیاں، دھیاں گھر ماپیاں دے امانتان ہوندیاں، دھیاں گھر ماپیاں دے۔ پچھلے دنوں ایک ویڈیو فیس بک تے بڑی وائرل ہوئی ہے، ایک باپ دو بچیاں نال، 4-5 سال دی بیٹی 5-6 سال دا بیٹا، انہاں نال یسو پنجو کھیلدا پیا ہے، ابو بچیاں نال یسو پنجو کھیلدا پیا، کھیلدیاں کھیلدیاں ابو دی مار کھان دی واری آئی، ابو نے اپنے بیٹے سامنے ہاتھ بننے، بیٹے نے پیار نال محبت نال پولیاں پولی ایک دو چپیڑا لائیاں، ایسے ابو نے بیٹی سامنے ہاتھ بن لینے، بیٹیاں والیو دھیاں والیو سنیا جے رب نے بیٹی نو کیویں نرم بنایا ہے، ماں باپ لی بیٹیاں تڑپیا کر دیاں، یہ چھوٹی جی معصوم بیٹی 5-6 سال دی، کسے سمجھایا نہیں پڑھایا نہیں، قدرت والو رب نے ذہن اندر گل پائی ہے، ابو نے بیٹی اگے ہاتھ بننے، خدا دی قسم بیٹی نے ابو نو تھپڑ نہیں ماریا، ہاتھ چکے ہے اپنے ابو دے ہاتھاں تے ہاتھ رکھ کے ہاتھ پھڑ کے ابو دے چومن لگ پئی، ہاتھاں تے بوسے دین لگ پئی، بیٹی اٹھ کے کھڑی ہو گئی اپنے ابو دے گلے لگ جاندی ہے، کدے ہونٹ چم دی کدے رخسار چم دی ہے، او میاں بیٹیاں ماپیاں لی تڑپیا کردیاں نے، انہاں نو رب نے رحمت بنایا ہے، بوجھ نہ سمجھو آر نہ جانو، اے رحمتاں نے اے امانتاں نے، جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ 2 بیٹیاں دی پرورش کردا ہے، من آل جاریتین، صبر کرے نہ بیٹیاں دی پیدائش تے جوان ہو جان، اچھی جگہ تے شادی کر کے اگے توڑ دے وے، کل قیامت دا دن ہوئے گا، آقا فرماندے نے بندہ جنت اندر انج میرے نال ہوے گا جویں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال، جنت بھی پکی، جنت اندر حضور دا گوان بھی پکا، میں دعا کرا تسی آمین کے آجے، دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے، آمین کو یا اللہ بیٹیاں بہناں تیاں دے مقدر اور نصیب اچھے بنا، دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے، پوچھو نہ لوکانو جڑے دکھی ان دھیاں دے، پیر بوئے پوندے آئی، پیر بوئے پوندے آئی، اتھرو بہام دیاں، دیاں گھر ماپے آندے امانتان ہوندیاں، دیاں گھر ماپے آندے۔ میں عرض کر رہا حضور نو بیٹی نل پیار، بیٹی فاطمہ نو ابو نل پیار، حضرات میری طرف دیکھو، آقا مکیوں ہجرت کر کے مدینے چلے گئے، صحابہ بھی تشریف لے گئے، ازواج مطہرات بھی، حضور دیاں بیٹیاں بھی، علی پاک رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر عمر رضی اللہ تعالی عنہما نے بھیجیا،
دسیا علی جی جاؤ سیدہ فاطمہ جوان ہو گئی نبی پاک کو اپنے لیے رشتے دی گل کر لو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شرماندیاں آئے میرے پاک پیغمبر خود ہی پوچھ دے میں ایک روایت اندر ہوندا ہے علی پاک نے گل کی تھی ایک روایت اندر آقا علیہ السلام نے خود پوچھ لیا علی کیویں آیا ہے انج لگدا جویں فاطمہ دے رشتے دی گل کرنا ہے جی سونےو آقا فرماندے نے اہلن و سہلن مرحبا علی میں تینوں جلدی مشورہ کر کے دس دیاں گا علی رضی اللہ تعالیٰ عنہ ادھر تر پے صحابہ آندے نے علی کی بنیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت علی فرما رہے نے نبی پاک نے خوشی دا اظہار کیتا ہے اہلن و سہلن مرحبا کیا حضرت صدیق اکبر فرماندے نے انج لگدا ہے جویں نبی پاک جلدی اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دین گے صحابہ خوشیاں منا رہے میرے آقا اٹھ کے اپنے کرے چلے جاندے نے بیٹی فاطمہ نو بلایا ہے رضی اللہ تعالی عنہا فرمایا بیٹی فاطمہ میں تیرے نال ایک گل کرنا چاہنا جی ابو جی میرے آقا فرماندے نے بیٹی کاش تیری امی ختیجہ زندہ ہوندی آپ ہی گل کر لیندی تیری امی جو کوئی نہیں مینوں ڈیوٹیاں دینیاں پی رہیاں نے دعا کرو جنہاں دی ماواں زندہ اللہ پاک خدمت دی توفیق دے دے جنہاں دیاں ماواں دنیا تو تر گئیاں اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کر دے وے اینیاں گوڑیاں جاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد ونڈونا ہے ماں دے وانگوں کنے درد ونڈونا ہے ایویں بوا کھٹ کے کنے آنا ہے ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں میرے مرشد پاک بیٹی نو پوچھ دے نے بیٹی کاش تیری امی ختیجہ زندہ ہوندی آپ ہی ڈیوٹیاں دے لیندی تیری امی جو کوئی نہیں مینوں ڈیوٹیاں دینیاں پی رہیاں جی ابو جی آقا فرماندے نے بیٹی علی تیرے رشتے واسطے آیا سیدہ فاطمہ خاموش نے رضی اللہ تعالیٰ عنہا اے ماپیو امام کائنات نے بیٹی فاطمہ دی خاموشی نو رضا مندی جانے ہے علی پاک نو فرمایا فلان دن برات لے کے آ جائی بیٹی ہاں کہہ دے تد بھی ٹھیک ہے بیٹی شرما جائے خاموش ہو جائے تد بھی ٹھیک ہے بالغہ عاقلہ بیٹی بول کے نہ کر دے وے ماپیاں نو زبردستی حق حاصل نہیں آقا فرماندے نے علی فلان دن برات لے آیا جے ابو بکر و عمر براتی بنے رضی اللہ تعالی عنہما شادی علی دی خرچہ عثمان دا رضی اللہ تعالیٰ عنہ ادھر کیے میرے آقا فرماندے نے اپنی بیویاں نو سیدہ فاطمہ نو دلہن بناؤ کیا دلہن بنانا مہنگا لہنگا سپیشل سوٹ نہیں پہنایا گیا وہی پرانا کپڑیاں دا جوڑا دھو کے دوبارہ پہنا دیتا جاندا ہے سیدہ دا نکاح ہو گیا میرے آقا الوداع کر رہے نے رشتی دا ٹائم آ جاندا ہے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی ماں دی زبانوں اچانک لفظ نکل گئے نی بیٹی فاطمہ کاش تیری امی ختیجہ ج زندہ ہوندی کنے چاواں نال الوداع کر دی امام کائنات دے کناں اندر آواز پہنچی آقا فرماندے نے ام سلمہ سچ کے آئی ختیجہ مینوں کیا کر دی اے محبوبہ انج لگدا ہے جویں چھوٹی بیٹی دی شادی دے موقع تے میں دنیا ہی چھڈ جانا ہے منڈا پنڈ دے پاسیو مجبور ماپے دکھی ماپے بڑے ماپے غریب ماپے اکثر کیا کر دے میں
ماواں آندیاں نے اس میری بیٹی دے جلدی ہاتھ پیلے کر دیو کیوں پتہ نہیں زندگی کس موڑ تے بے وفائی کر جاوے اس میرے پتر دی جلدی شادی کر دیو میں بھی خوشیاں اندر شامل ہو جاواں پتہ نہیں زندگی کس موڑ تے بے وفائی کر جاوے میرے پاک پیغمبر فرماندے نے ام سلمہ مینوں اکثر ختیجہ کیا کردی سونیو انج لگدا ہے سب تو چھوٹی بیٹی فاطمہ دی شادی دے موقع تے میں دنیا ہی چھڈ جانا ہے رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ دی ہچکیاں نکل رہیاں اور میرے او بزرگو بابیو جوان ویرو دیندیو نا جڑی بیٹی جم کے جوان ویراں دے بیڑے اندر ماپیاں دے بیڑے اندر ہوئی رختی دا ٹائم آئے خدا دی قسم کتے امی رو رہی ہے کتے ابو رو رہے ہیں کتے بہنا رو رہی ہیں مہمانہ دی اکھاں چوں آنسو تے کتے حضرات دلہن رو رہی ہے اے سما تے بانی جایا کردا ہے میں عرض کرنا چاہنا تیاں کرے رکھن والیاں چیز نہیں اے امانتاں رب دیاں رحمتاں بیٹیاں پرونیاں دھیاں دھن پرایا ہوندا کوئی بھی نہیں رکھدا کول وے بابل کندے لگ کے رونا کیوں ہے کچھ تے منہ بول وے بابل میرا تصور بیٹیاں کہندی ہون گیاں بابل میریاں یاداں تو آڈے ولے رہ گئیاں وے بابل میریاں یاداں تو آڈے ولے رہ گئیاں لکھیاں نصیباں دیاں لکھیاں نصیباں دیاں چولی میری پہ گئیاں وے بابل میریاں یاداں تو آڈے ولے رہ گئیاں بیٹیاں مانتا بیٹیاں پرونیاں بیٹیاں پردیسنا اتھے دو تین جملے اور بھی سن لو اللہ پاک بیٹیاں دے مقدر اچھے بنائے نصیب اچھے بنائے آمین کہہ دیو بیٹیاں نال اللہ پاک حسن سلوک دی توفیق نصیب فرمائے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ماں نال وفا کردیاں نے بابا لی دعاواں کر دیا نے ماں نال وفا کر دیا نے بابا لی دعاواں کر دیا نے ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں بیٹیاں بہنا کون ہندیاں اچھی بہڑے وچ کھنگ دیا نہیں شرم دا بوا لنگ دیا نہیں اچھی بہڑے وچ کھنگ دیا نہیں اے شرم دا بوا لنگ دیا نہیں تصویر شرافت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے بیٹیاں کون کوئی شکوا نہیں تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ویراں دی غیرت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے میرے مرشد پاک بیٹی نو الوداع کر رہے آقا فرماندے نے علی تساں چلو میں آ رہا مانگ کے کرائے دا مکان لیا حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اس مقام تے پہنچے نبی پاک تشریف لے آئے آقا فرماندے نے علی مینوں پانی دیو پانی مل گیا نبی پاک نے وضو کر کے پانی دے چھینٹے علی رضی اللہ تعالیٰ عنہ دے جسم تے مارے سیدہ فاطمہ دے جسم تے
مارے رضی اللہ تعالی عنہا امام کائنات فرماندے نے اے میرے اللہ اس جوڑی اندر برکتاں عطا فرما انہاں دی اولاد نو شیطان دے شر تو بچائی ایتھے اسماء بنت امیس نظر آئیاں آقا فرماندے نے اسماء تو کیویں آئی ہے اسماء دی سنیو نئی نویلی دلہن جدو رخصت ہو کے میکیاں والے پاسوں سوہریاں دے کرے پہلے دن جاندی اس دلہن دے نال میکیاں والے پاسوں ایک قریبی عورت بھی نال جایا کر دیئے تاکہ اتھے کسے چیز دی ضرورت پہ یہ نال دی عورت مہیا کر دے میں فاطمہ دے نال ہی آئی ہیں میرے آقا نے گل سن کے فرمایا اے میرے اللہ اسماء تے راضی ہو جا اسماء تے راضی ہو جا نبی پاک تشریف لے جاندے نے دوجے دن میرے آقا پھر تشریف لے آئے بیٹی فاطمہ دا متھا چوم لیا بیٹی نے ابو دی پیشانی چوم لی میرے پاک پیغمبر تشریف لے گئے تیجے دن میرے آقا پھر آئے بیٹی دی زیارت کی تھی متھا چومیا چوتھے دن میرے آقا پھر آئے اور بیٹیاں نو آر سمجھن والے ہو بیٹیاں نو بوجھ سمجھن والے ہو نبی پاک دی زندگی ساڈے لی بہترین نمونہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا میرے مرشد پاک پھر اگلے دن آئے ایک دن آقا فرماندے نے بیٹی ہے جے تینوں نہ دیکھا میرے کول رہیا نہیں جاندا تیری زیارت نہ کراں پریشان ہو جانا بیٹی ہے تیرا گھر واوا کو دور میرے کو روزانہ پیدل آیا بھی نہیں جاندا بیٹی ہے فاطمہ تیرا گھر میرے گھر تو واوا دور ہے روزانہ آیا بھی نہیں جاندا تیرے بغیر دل بھی نہیں لگدا تے میرے پاک پیغمبر دی بیٹی جلدی نال بول کے آندی ابا جان تواڈے مقام دے قریب حارثہ بن نعمان تواڈا صحابی ہے رضی اللہ تعالیٰ نو اون دے کافی مکان تواڈے گھر دے قریب اونوں آکھو ایک مکان سانو دے دے وے اساں تواڈے قریب آ جانے آ آقا فرماندے نے بیٹی اے میرے کول نہیں کیا جانا کیوں بار بار اکو نو کواں اونے اگے بھی رب دے راہ اندر بڑا خرچ کیتا ہے میرا دل نہیں کردا بار بار اونوں کواں اس پروانے نو پتہ لگا دوڑدا آیا آندا محبوبہ کیوں مایوسی والیاں گلاں کر رہے ہو خدا دی قسم میرا او مال جڑا تواڈے کم آ جائے ہر اس چیز نالوں بہتر ہے جڑی میری اپنے کم آئے محبوبہ میرا سب کوئی تواڈیاں جُتیاں تو قربان مینوں قسم پیدا کرنے والے رب دی علماء بیٹھے نے جڑا بندہ رب دے راہ اندر خرچ کردا ہے اللہ پاک اون دے دتے مال چوں کبھی بھی کمی کوتاہی نہیں کردا اے نبی پاک دا یار ہے انہیں ایک مکان خالی کروایا نبی پاک دی بیٹی نو گوانڈ اندر لے ہوندا آج لوگ انہاں نبی پاک دیاں یاراں دے ایمان تے شک کر رہے نے جنہاں دا ایمان نبی پاک نو پسند آیا جنہاں دا ایمان رب نو پسند آیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا جنہاں تن من دھن سب کوئی نبی پاک دے اشاریاں تو قربان کر دیتا ہے پھر مینوں کہنا پائے گا صحابہ دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نہیں تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نہیں صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار گھر بار گھر بار دین اتوں وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا اگ تے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو کنے سانو کیویں سانو کنے سانو حوصلے بلال دتے نے
ਇਹ ਭਾਈ ਦੀ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਕੱਲੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਹੁਤੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਤੁਸੀਂ ਖਾ ਪੀ ਕੇ ਬੈਠੇ ਹੋ, ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਬੈਠੇ ਹੋ ਤੇ ਬੋਲ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੇ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਨਹੀਂ ਕਹਿ ਸਕਦੇ, ਤੌਹੀਦ ਦਾ ਨਾਰਾ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦੇ। ਸੈਯਦਨਾ ਬਿਲਾਲ ایک منٹ میں پہلے گل کر لین دو، بعد تمہیں موقع دینا۔ پہلے میں ذرا پوچھتا لوا بھی کرن کی آئے نے؟ دم کران آئے نے، خیرات لین آئے نے، یا کوئی تقریراں سنن آئے نے؟ اجے قیادت پیچھے بیٹھی ہے تے حضرت پیر شاہ صاحب دا بلبلا انگیز خطاب ہونا ہے تے انج بیٹھے ہو جویں ماشاءاللہ دم کران بیٹھے ہے، یا شیر پنجاب فرمایا کردے نے، یا علامہ ناصر مدنی حافظ اللہ تعالی وہ فرمایا کردا ہے انج بیٹھے نے جویں ککی نو فیر لگا ہوئے۔ اور ذرا جاگ کے بو، حضرت بلال رضی اللہ تعالی ماراں کھا رہے نے اگ دے کوئلیاں تے لیٹ کے، پھر بھی اللہ احد ماراں کھا کے اچھی اچھی رب دی توحید دے نغمے الا پرے۔ حضرت ابو بکر فرماندے نے بلال یار ہولی پڑھ لیا کر، جویں اچھی پڑھنا ہے اے لوکاں نو غصہ چڑھدا بہتا تینوں مار دے نے۔ فرمایا ابو بکر ہولی میں بڑی دفعہ پڑھیا ہے، آستہ پڑھن دا مینوں مزہ ہی نہیں آوندا، جویں جویں اچھی پڑھنا ماراں بہتیاں پیندیاں مزہ بہتا آندا ہے۔ لا الہ الا اللہ، رب دی وحدانیت دا ڈنکا بجانا، رب توحید دا اعلان کرنا، رب دی ربوبیت دا اعلان کرنا۔ حضرات اگر اے جرم ہے، اے جرم حضرت بابا جی آدم نبی نے کیتا، اللہ پاک دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، اے جرم حضرت نوح علیہ السلام نے کیتا، اللہ پاک دی وحدانیت دے ڈنکے بجانا۔ لا الہ الا اللہ اگر جرم ہے، اے جرم حضرت ابراہیم خلیل نے بلدے چیخا دے اندر چھلانگا لگا کے کیتا، اے جرم حضرت موسیٰ نبی نے کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، حضرت یوسف یعقوب نبی نے کیتا، حضرت یحییٰ زکریا نبی نے کیتا، حضرت عیسیٰ پیغمبر نے کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا، اللہ پاک دی توحید دے نغمے الاپنا۔ حضرات اگر جرم ہے، اے میرے پیغمبر نے بیت اللہ دے اندر گاندیاں ہوجڑیاں برداشت کر کے جرم کیتا، طائف اندر پتھر گھا کے جرم کیتا، شیب ابی طالب دی کاٹی اندر پابندیاں برداشت کر کے رب دی وحدانیت دے ڈنکے بجائے، اگر اللہ پاک دی وحدانیت دے ڈنکے بجانا، لا الہ الا اللہ اس پیغام نو کریا کریا نگر نگر پہنچانا جرم ہے۔ اے جرم حضرت ابو بکر صدیق نے کیتا، عمر بن خطاب نے کیتا، عثمان و علی حیدر نے کیتا، طلحہ زبیر سعد و سعید نے کیتا۔ رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، حضرت بلال نے تپدیاں ریتاں تے لیٹ کے جرم کیتا، اگ دے کوئلیاں تے لیٹ کے جرم کیتا، چھاتی تے وزنی پتھر برداشت کر کے رب دی وحدانیت دے ڈنکے بجائے۔ اور سنو اللہ پاک دی توحید دے ڈنکے بجانا، لا الہ الا اللہ والے پیغام نو کائنات اندر پھیلانا اگر جرم ہے، اے جرم امام بخاری نے کیتا، امام مسلم نے کیتا، امام احمد بن حنبل نے کیتا۔ اللہ پاک دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، اے جرم حضرت پیر شاہ اسماعیل شہید نے بالا کوڑ دی سرزمین تے کیتا۔ اللہ پاک دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، توحید و سنت دے پرچم نو لہرانا اگر جرم ہے، اے جرم شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری نے کیتا۔ اور شرک نو جڑاں تو پٹ دینا، شرک نو دفن کر دینا، توحید دے جھنڈے گڈ دینا اگر جرم ہے، اے جرم حافظ عبداللہ شیخو پوری نے کیتا۔ اللہ پاک دی وحدانیت دے ڈنکے بجانا، ختم نبوت دے پرچم نو لہرانا، صحابہ دی عظمت دا علم لہرانا اگر جرم ہے، اے جرم علامہ حبیب الرحمان یزدانی شہید نے چوکاں دے اندر خنجر کھا کے جرم کیتا، بچے ذبح کرا کے جرم کیتا، اپنے جسم نو بمباں دے دھماکے اندر چھنی کرا کے جرم کیتا۔ رب دی وحدانیت دا ڈنکا بجانا، صحابہ دی عظمت دے بھریرے لہرانا، ختم نبوت دے پرچم نو بلند کرنا اگر جرم ہے، میرے خطیب ملت علامہ احسان الہی صغیر نے اپنے جسم نو بمباں دے دھماکے اندر چھنی کرا کے جرم کیتا۔ رب دی وحدانیت دا جرم اگر ڈنکا بجانا جرم ہے، مینوں قسم رب ذوالجلال دی مرکزی جمعیت اہل حدیث دا بچہ جب تک زندہ ہے
اہل حدیث یوتھ پرست کا بچہ جب تک زندہ ہے، علامہ پروفیسر ساجد میر دے روحانی بیٹے جب تک زندہ نے، انشاءاللہ اگر عظمت صحابہ دا پرچم لہرانا، ختم نبوت دا پرچم بلند کرنا، توحید و سنت پھیلانا ایک جرم ہے، کٹنا برداشت ہے، مرنا برداشت ہے، جب تک منہ اندر زبان باقی، جسم اندر ایک خون دا قطرہ باقی، دل اندر ایک دھڑکن باقی، کٹنا برداشت ہے۔ انشاءاللہ توحید و سنت دے پرچم، ختم نبوت دے پرچم، صحابہ دی عظمت دے پرچم انشاءاللہ لہران دے رہاں گے۔ ذرا اٹھ کے جواب دیو، کھڑے ہو کے جواب دیو، ذرا کھڑے بابا سے بلند دونوں ہاتھ چوک کے جواب دیو۔ مار نعرہ پتر میرے میر پروفیسر ساجد میر دا بھی نعرہ مار، دونوں ہاتھ بلند کر کے بابا سے بلند جواب دو۔ ساجد میر چلو بس کرو، اللہ پاک تو جزائے خیر عطا فرمائے۔ ہن تسی جاگ پے ہو تے میں جان والا ہاں، فرمائشاں بہتیاں باقی میں تواڈے نال ادھار کر چلنا، فرمائشاں زیادہ نے، صرف ایک دو جملے سن لو۔ سب نام پیارے لا، سپیکر والے پائی ذرا ان دی آواز کھو، کتے نہیں انشاءاللہ سپیکر کتے نہیں چلیا۔ میرا قائد بیٹھا ہے پنجاب یوتھ پرسد صدر تے بڑا تگڑا قائد بیٹھا، جے تیرے سپیکر سڑ گئے تے انشاءاللہ لے کے دیاں گے انشاءاللہ۔ انہوں نے ذرا کھول، اجے میرے بعد قائد یوتھ پرسد صوبہ پنجاب حافظ سلمان اعظم صاحب فاضل مدینہ یونیورسٹی حافظ اللہ تعالی حضرت پیر شاہ صاحب انہاں دے بلبلہ انگیز خطاب ہونے نے، ذرا آواز کھول دے، کتے نہیں سپیکر چلے، جے ہن نہیں نہ کچھ ہویا تے بعد بھی کچھ نہیں ہونا انشاءاللہ۔ سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا۔ میں نہ گفتگو باقی تو ادھار کر چلنا تے جتھے ادھار ہوئے تے محبت باقی رہندی ہے تے اے جڑیاں تین چار پرچیاں آئیں نے رکے فرمائشاں بس دو جملے سن لو۔ سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ ذرا بانچو کے کہہ دو سبحان اللہ۔ سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا، زر مال دی اس نو لوڑ نہیں، کسے شے دی اوتے تھوڑ نہیں، زر مال دی اس نو لوڑ نہیں، کسے شے دی اوتے تھوڑ نہیں، زر مال تے شایاں بھول ویندا، زر مال تے شایاں بھول ویندا، جو بندا غلام محمد دا، سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔
صلی اللہ علیہ وسلم دو تین جملے اور سن لو فرمائشی صرف دو جملے آکھے پترو بس کرو پترو بس آکھے حلیم لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا سبحان اللہ ذرا کہو آکھے حلیم لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا ماں حلیمہ فرما رہی ہے ادھر میری طرف دیکھے آج میرے ہاتھ دسی تے سونا پا چولے تو انہوں سمجھ نہیں آ رہی جی پنجابی کی سمجھ نہیں آ رہی تو پھر انج کر لینے اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہووے اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہووے جڑے تے مانگتا نبی ہووے جڑے تے مانگتا علی ہووے آ رہی ہے جا رہی ہے کون ہی آ رہی ہے سرگی چاہ اڑتی کر گئے کام تو جی پنجابی سمجھ نہیں آتی تو ہوں آ رہی ہے دسیا جی اور بھائی ٹائم سولے سرگی چاہ اڑتی کر گئے کام تو لچی مرضی چاہ جو کوئی بندہ اللہ گیا تیرو ویسے جو کوئی بندہ اللہ گیا تیرو ویسے قدر کرے اللہ جن خالی موڑ ایسے قدر کرے اللہ اچھی عرضی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ چم چم رو پڑ اللہ گیا تی تو گھرو چا چھوڑ دی نہ جائیو سجے کھبے تو رے بن جا نمازی فرضت نفلی چاہ اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ اندہ ترجمہ میں ہی کرنا ہے حکیم حبیب الرحمان ساجد نے نہیں کرنا مینوں آنا پینا پھر دوبارہ اگلی باری ترجمہ کرانگا ہن پنجابی دے دو تین جملے سن لو آکھے حلیم لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا میرے ہاتھ دسیتے سونا پا چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی تر دے ماں حلیمہ بیندی تے فرما رہی چا پیر سونا تے میں چال بینیا جا سونا جھولا میں جھولنیا گھر بچ حلیمہ بیڑے بچ حلیمہ پھر دی ہس دی سکیاں نو ساجد وہ پھر دی دس دی کیا میں کو اے حسندہ میں کو اے حسندہ ایکو میں حسنیا تو سو جا سونا جھول میں جھولنیا یہ تسی ویندے پے ہونا 8-10 پرچیاں ہن آخری فرمائش صرف 2 جملے تیرے باجوں چین نہیں آوندا سامانو ایویں تینی لوکی روندے ماوانو تیرے باجوں چین نہیں آوندا سامانو ایویں تینی لوکی روندے ماوانو ماں دیا یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراواں نو ایویں تینی لوکی روندے ماوانو زہر جدائیاں والا پینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا
مر کیوں سانو جینا پینا ہے کتوں لبھیے یار کتوں لبھیے یار ماں دیاں کھلیاں باواں نو کتوں لبھیے یار ماں دیاں کھلیاں باواں نو ایویں تے نہیں لوکی روندے ماواں نو تیرے باجوں چین نہیں آوندا ساواں نو ایویں تے نہیں لوکی روندے ماواں نو پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ اے میاں محبوب عالم حافظ اللہ تعالیٰ انہاں کولوں تانوں اج دا سارا پروگرام مل جائے گا بزرگ نے اللہ پاک انہاں تندرستی والی لمبی زندگی دے محمد عبداللہ صاحب حاجی صاحب یہ بھی تشریف لے آئے نے اللہ پاک انہاں دی حاضری بھی قبول فرما لے تے ساڈے محترم بھائی مدثر اسلامک سینٹر والے شفیق بھائی آئے نے اج دا پروگرام انہاں کول بھی ملے گا تے اے چوتھا اسلامک انفارمیشن اسٹوڈیو اے میرے بھائی اے بھی کتوں اے بھی فیصل آباد جڑا والے روڈ تو آئے نے تے 4-5 کیمرے لگے ساؤنڈ تے انتظامیہ نمازی جماعتی محنت کرنے والے معاونین میرے کل میرے پرا حاجی راشد نے 4-5 مہینے پہلے وعدہ لیا اللہ دا احسان ہے وعدہ پورا بھی ہو گیا تہاڈی زیارت بھی چند گزارشات بھی اللہ پاک میری تہاڈی سبنا دی حاضری قبول فرمائے علماء کثیر تعداد اندر باقی زندگی انشاءاللہ رہی پھر کدے باتاں ہون گیاں آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین